السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عالمی تنظیم تحفظ مقدس سوراخ خادم قرآن محمد حیدر سلطان چشتیاں شریف چو دوستو آج بروز منگل دوسرے مہینے دی 22 تاریخ 2022 تے اساں جائیں بابا سید عطا شاہ بخاری سرکار آپ دے مزار پر انوار تے چشتیاں شریف تو تقریباً 10-15 کلومیٹر فاصلے تے ہے۔ اتھوں اسی ایک تا آپ دے مزار پر انوار تے حاضری بھی نصیب ہوئی ہے، اور دوسرا اس جگہ تو سانو اللہ تعالیٰ دے شہید قرآن مجید شہید سپارے فلیکساں جڑے مولوی حضرات اپنی شہرت واسطے بنواندے نے یہ ملیاں نے، تے میں التماس کراں گا سارے سنگیاں نو کہ یار اللہ رسول دے نامہ والا اپنا ذہن گھماؤ تے رب دے نامہ دی عزت تعظیم کرو، اس دے وچ ہی ساری خیر ہے۔ اللہ پاک میرے مرشد کریم لجپال خواجہ محمد شفیع چشتی گولڑوی سرکار آپ دا سایہ میرے سر تے قیامت تک قائم و دائم رکھے، جنہ سونے نے آ کے میں گناہگار دی توجہ اور ذہن رب دے قرآن والے پاسے موڑیا ہے، جڑا ہر روز دا میں رب دے نامہ دی عزت تعظیم اپنی تحصیل چشتیاں دے وچ کر رہا۔ اسی طرح رب سونا مینوں اللہ تعالیٰ اپنے نامہ دا ادب اسی طرح قیامت تک کرن دی توفیق بخشے، اور رب دے نام چڑدیاں مینوں موت نصیب ہو جاوے تے دنیا تو ایمان دی حالت نال ٹر جاواں۔ تے باقی سنگیاں نوں بھی التماس کرنے ہیں جڑے سنگی ساتھی ساڈے تنظیم دے ملک دے وچ اللہ تعالیٰ دے نامہ دی عزت تعظیم کر رہے ہیں، وہ اپنی خصوصی دعاواں دے وچ یاد رکھیا کرن، تے جڑے دوستاں نوں اس پاسے جنہاں دا ذہن نہیں انہاں واسطے دعا کرنے کہ رب سونا انہاں نوں بھی ادب کرن دی توفیق عطا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔